ماشاءاللہ موسم بنیا ہویا سی نا، تے میں کہیا چلو نا حلوہ بنانے آں۔ اج نا دل کیتا کہ حلوہ بنائیے بارش دے موسم۔ ہاں جی، چھلی صحیح ہے، پسند آئی؟ کھا کے دیکھو۔ آہ تہاڈی مہندی۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے ایویں؟ شکر، ٹھیک۔ شکریہ۔ شکریہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لائٹ وی بلدی پئی، پڑھ لیا قرآن پاک؟ ہاں۔ لائٹ بند کر دینی سی اللہ دے بندیے، دن تاں ہو گیا۔ کرن لگی۔ صبح جی بہت زیادہ بدل سی، 3:45 وجے، تے ہن آسمان تقریباً ادھروں صاف ہو گیا جدھر چن ہیگا، تے ادھر مینوں لگدے کوئی بدل ہیگے بس۔ السلام علیکم امی جان۔ جنت ماشاءاللہ جی سوں گئی۔ میں کہیا صبح جدوں جاگے آں نا، جنت واہوا میرے نال کھلی کھلی ہیگی۔ ٹھنڈی ہوا چل رہی سی جی، جیویں ہن چل رہی۔ اج تے یقین کر، اینا خوبصورت اللہ نے پاک نے موسم بنا دتا نا صبح صبح ہی، کہ میں قربان جاواں اوہدیاں شاناں توں۔ میں کہیا میں ذرا کھیتاں نوں چلیا ہاں، تھوڑا ٹھنڈی ٹھنڈی ہوا لے، پرندیاں چہکدیاں دی آوازاں سن کے آواں، ہیں۔ نالے سب توں ضروری کہ مسواک، ہیں۔ مسواک جیہڑا میں روز تاں نہیں کر سکدا، دوئے دن، تقریباً دوئے دن لازمی کر لئی دا یا تیجے دن۔ رنگیلی میں پہلے ہی باہر کڈھ لئی ہے جی۔ موٹر سائیکل تے آ رہیا سی نا رنگیلی تے، او پچھے کر کے نا سپ جیہڑا نا او لنگھیا ہے، تے جدوں اوہنے موٹر سائیکل دی آواز سنی نا، ادھروں آیا تے آواز سن کے او جھاڑی نہیں کھڑی، اوہدے وچ وڑ گیا۔ تے ہے وی واہوا وڈا سی۔ ہن دیکھیے او سپ گیا کتھے، کیونکہ سپ جیہڑے نا، موسم آ گیا ساون بھادوں دا، تے سپ اج کل نکلنے شروع ہو گئے آ۔ صبح صبح جیہڑا نا، یا ادھ رات ٹائم یا شام مغرب توں عشاء توں کول سپ نکلدے جی زمین وچ، کیونکہ اس ٹائم زمین وچ حبس ہوئی ہوندی۔ ایتھے کتے ہیگا سی، ایتھے کسے شے چ وڑ گیا، ایہہ اگے کھیتاں دے وچ لے گیا ہونا۔ چلو، اللہ دی مخلوق ہے۔ رنگیلی میں او کھڑی کر آیا، گھر توں وی میں واہوا دور آ گیا۔ ماشاءاللہ جی، پرندیاں دی آوازاں سن رہے ہونے تسی، بڑیاں پیاریاں پیاریاں۔ لے جی، میں دروازے تے آ کے کھڑا ہویا ہی ہاں تے مینوں پراٹھیاں دی جیہڑی نا خوشبو آنی شروع ہو گئی ہے۔ میری گل جی بالکل سچی سی۔ دیکھ لو، خوشبو باہر مینوں دروازے تے ہی آ گئی سی۔ دھواں نکل رہیا ہلکا ہلکا۔ آہ دیکھو تسی، پراٹھے بن گئے، تن بنے پئے میرے خیال ہے، تے اک تیار کر رہی مقدس۔ ماشاءاللہ جی، صبح 6:30 وجے نا اسی ناشتہ کر لیا سی تے نا ہن اسی باہر بیٹھے سی اسی، کیونکہ بارش تاں نہیں ہوئی ہیگی تے ٹھنڈ بنی ہوئی سی تے بڑی پیاری ہوا چلن ڈئی سی تے منجی ڈاہ کے بیٹھ گئے۔ تے ہن جیہڑے نا ہلکی ہلکی نا پھواڑ شروع ہو گئی ہے تے ٹھنڈ وی ہون لگ گئی ہے۔ تے اس کر کے نا چارپائیاں نوں اندر رکھدے آں تے فیر سبزی منگاواں گے تے سبزی جیہڑی نا سالن بناواں گے۔ فی الحال تاں جیہڑی نا بارش ہونے والی ہے۔ تسی دیکھ رہے ہو گے ہر پاسے کالے سیاہ بدل اے بھجے ہی جاندے آ۔ لے اماں جی کہندے ہوندے کہ اللہ وی آ نا، بدلاں نال بھجائی پھردا ہوندا، جیویں نا نٹھی ادھر بھجدے کدی بدل تے کدی۔ وہ اگلے دن ایک سسٹر نے کمنٹ کیتا سی کہ مجھے امی کی یہ باتوں پہ بڑی ہنسی آتی ہے کہ اللہ جو ہے نا بجلاں نوں بھجائی پھردا، بھجائی پھردا اللہ۔ کہندی میں بہت ہنستی ہوں، مجھے بڑی خوشی ہوتی ہے۔ بہت شکریہ سسٹر۔ بدلاں دا منہ جیہڑا نا ادھرلے پاسے نوں۔ ہاں، ادھر نوں ہے۔ اللہ تے بدل جدھر مرضی لے جاوے۔ جدھر اوہناں دا دل کیتا اودھر نوں مڑ جاندے۔ امی دا جی آرڈر آیا کہ میرے واسطے مہندی لے کے آؤ، تے نالے سبزی تے مہندی لے آنے آں۔ ہاں، چابی وچ کوئی نہیں۔ لو جی، امی واسطے ہن مہندی لے لئی اے۔ ایہہ سک سک ایہنوں کہندے آ، ایہہ دنداں تے بیویاں ماردیاں۔ باقی آہ سرمہ وغیرہ۔ ماشاءاللہ۔ ایہہ جی جھلی لگی سی دیسی، گھرے جا رہے سی، میں کہیا اک ایہہ لے لئیے۔ ہاں جی، چھلی صحیح اے، پسند آئی؟ کھا کے دیکھو۔ آہ تہاڈی مہندی۔ ماشاءاللہ۔ ٹھیک اے میں؟ شکر، ٹھیک۔ شکریہ۔ شکریہ۔ کی؟ شکریہ۔ شکریہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ موسم بنیا ہویا سی نا، تے میں کہیا چلو نا حلوہ بنانی آں۔ اج نا دل کیتا کہ حلوہ بنائیے بارش دے موسم۔ مقدس، آ جا۔ آہ توں کہیا سی نا آؤندے ہوئے چینی تے کالا صابن لئی آیا جے۔ لو جی، صابن وی آ گیا تے چینی وی آ گئی کلو۔ تے نال جی اک میں ہور سوغات لے کے آیا، میں کہیا چلو گھر چلے آں، جامن وی لے چلیے ہیں۔ دیکھ کے میرا دل کیتا، میں کہیا کھا لینے چاہیدے، موسمی پھل ہیگا تے کھانا چاہیدا۔ تے ایہناں نوں دھو تے نمک لا، ایہہ معدے واسطے بہت اچھے آ۔ ٹھیک ہے۔ تے کی حلوہ حلوہ تیار کرن لگی ہن؟ حلوہ تیار کرن لگی آں، باہر چلن ڈئی ہوا۔ ہاں؟ باہر ہوا چلن ڈئی اے۔ ہوا چلن ڈئی تے فیر کی روک لئیے؟ اگ نہیں بلنی۔ ہاں، تے اندر بنا لا کچن دے وچ۔ کچن چ کہہ رہی، تسی کہہ رہے باہر بنا۔ اوہ تاں میں ویسے تینوں کہیا سی نا، میں کیہڑا گھرے سی اس ٹائم۔ اوہ تاں میں تینوں فون تے کہیا بھئی چل باہر بہہ کے بنا لئیں۔ ہوا کیوں نہیں چلنی؟ ہاں، تے ہن اندر بنا لا۔ ماشاءاللہ جی، اماں جی نے نا اج نا سر دے اپر لال مہندی لگائی ہوئی اے، راتی بھیگ رکھی سی تے ہن صبح جیہڑی نا لگا لئی اے۔ تے اماں جی کہندے کہ نا چلو سر جیہڑا نا سوہنا کر لیندی۔ سر سفید ہویا پیا سی نا دراصل امی دا۔ ہاں۔ تے بزرگاں نوں مہندی چنگی لگدی۔ گرمی جدوں محسوس ہوندی نا سر چ، فیر مہندی لاؤ تے ٹھنڈک ہوندی اے۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جنت گل اٹھ گئی؟ اٹھ گئی اے۔ تے میں حلوہ بنان لگی سی، اٹھ گئی۔ میں کہیا ہن ایہنوں نا ددھ شدھ پلا لیا وا، ہن ایہنوں پینگھے چ پا دینے تے امی جھوٹے لین گے، میں حلوہ تیار کر لیا۔ امی پتہ کی کرن ڈئے؟ امی نا جس طرح جامن کھا کے ہٹے تے جیہڑیاں اوہدیاں گٹکاں نا، اوہ کیاری چ بیجن ڈئے تاکہ نا اوتھے جامن دے بوٹے اگن۔ اوہ تاں مینوں وی پتہ، امی نے کم کرنا سی۔ نہیں، بھین بھراواں نوں نہیں نا پتہ سی، اوہناں نوں وی دسیا۔ امی کہندی وڈے وڈے جامن ہون گے۔ میں کہیا پتہ نہیں امی اودوں تک آپاں ایتھے رہنا وی ہے کہ نہیں۔ مزے مزے نال توڑ توڑ کے کھائی رکھو۔ انشاءاللہ جدوں اپنا گھر ہوئے گا نا، اودوں ہر پودا لاواں گے۔ انشاءاللہ۔ ہاں جی امی، لا رہے ہو؟ ایہہ جی دھریکاں دے بیج وی امی نے ایداں ہی سی اوہ وچ بیجے تے آہ ماشاءاللہ دیکھو کنیاں ہو آئیاں۔ ہن ایہہ وی امی لا رہے نیں۔ انشاءاللہ ہو آنے آ ایہہ وی۔ ایدھر وی ماشاءاللہ دیکھو کنیاں دھریکاں ہوئیاں ہوئیاں۔ چلو صحیح ہے، جھولے چ پا دے جنت گل نوں، سوں جائے گی۔ ہاں، اوہنوں پتہ لگ گیا مینوں کلی نوں چھڈن لگے۔ اسی نا ارادہ بنایا سی کہ حلوہ جیہڑا نا اسی باہر ہی بنائیے، کیونکہ نا باہر روشنی ہیگی تے روشنی دے وچ نا زیادہ اچھا وی بن جاندا وا، وی پتہ صحیح چلدا کلر دا۔ تے کیونکہ ہوا چلن ڈئی اے، ہوا رکن دا ناں ہی نہیں لیندی۔ فیر اس کر کے نا ہن میں کہیا کہ دیر ہون ڈئی ہوئی، آرام نال ایتھے کچن دے وچ بنا لینے آں۔ تے پہلے حلوہ بناواں گے تے اج روٹی جیہڑی نا اسی حلوے نال کھاواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی جیہڑی بوگن ہے نا، ایہہ تہانوں پتہ تھلے گری پئی ہے۔ پہلے میں اتے دیوار تے رکھی سی، لیکن ہوا تیز چلی، فیر گر گئی۔ تے امی ہن کہہ رہے نیں کہ ایہدے تھلے نا کوئی سپورٹ تے، تے جیہڑا آہ بالا پیا نا لکڑی دا، آہ والا، ایہہ تھلے دینے آں تاکہ جیہڑا ہے نا ایہہ ٹٹ نہ جاوے ٹہنی، کیونکہ بڑی اوکھی توں ایندا انتظار کیتا ہے کہ جلدی جلدی ایہہ بڑی ہو جاوے۔ لو جی، اینی کو سپورٹ دے دتی ہے تاکہ ٹہنی تے وزن نہ پوے۔ ہاں جی امی، ویکھو ٹھیک ہے؟ امی، جنا کو بالا ہونا اونا ہی آنا۔ ہن اتے کدھر لمبا بالا تاں نہیں ہیگا، ہن میں بالے تھلے ہتھ دے دیاں۔ ماشاءاللہ جی، سوجی بھن کے نا ہلکی اگ تے، تے گولڈن جیہا ہو گیا ہلکا جیہا۔ چلو جی، ہن فائنل ہو گیا وا تے بسم اللہ کردے ہاں، پانی پاؤن دی واری آ گئی۔ ماشاءاللہ جی، حلوے نے ساڈے نے نا تیل جیہڑا چھڈنا شروع کر دتا کہ تے حلوہ علیحدہ ہو گیا تے تیل علیحدہ ہو گیا، تے ساڈا جیہڑا حلوہ ماشاءاللہ مزیدار تے منہ چ گھل ملن والا نا، یعنی کہ کھل جاندا اے ملائی۔ لیم جیہڑا نا حلوہ ساڈا تیار ہویا مزیدار، تے میں بنایا وی نا ہن دوسری واری آ، کیونکہ کافی دیر، سمجھو کہ 4-5 سال بعد جا کے میں اج بنان ڈئی آں۔ تے بس ایہہ کہ اج بن بڑا مزیدار گیا وا۔ میں کہیا سی مینوں شاید چت نہیں ہیگا تے بننا ہی نہیں میرے کول۔ پر ایہہ کہ میری آپی نے مینوں دسیا سیگا، میں آپی کول پچھ کے فیر میں بنایا سیگا، کیونکہ جیہڑی چیز دا نہیں پتا فیر اپنے بڑیاں کول پچھنا چاہیدا۔ میں اوہدے بڑی آپی کولوں پچھیا سیگا تے آپی نے مینوں جداں دسیا نا، میں اوداں ہی حلوہ تیار کیتا۔ ماشاءاللہ واقعی آپی مزیدار حلوہ بنیا وا۔ ماشاءاللہ جی، الحمدللہ، جیہڑا میں نا حلوہ جیہڑا تیار کر لیا وا، تے کہ اینا بھنیا حلوے نوں کہ جیہڑا تیل اے نا، اوہ علیحدہ ہو گیا تے حلوہ علیحدہ ہو گیا۔ کیسا لگیا؟ تسی کہندے نا سجا کے چیز سامنے کریا کرو تے تاکہ خوبصورت وی لگے۔ تے لو جی، میں ہن چیز حلوہ تیار کیتا، حلوہ تیار کر کے، ڈیکوریشن کر کے تے فیر اپنے بھین بھراواں دے اگے شیئر کیتا وا۔